یہ او حضرت خالد بن ولید نے کہ میدان جہاد دے اندر اپنا لڑدے لڑدے گھوڑے تو تھلے زمین تے تشریف لے کے گر گئے، زمین تے آ گئے. آپ دی پگڑی مبارک آپ کو ذرا دور چلی گئی، ٹوپی مبارک پگڑی تے کافر تلواراں لے کے سر تے چڑھے نے، تلواراں لے کے سر تے چڑھے نے، موت نظر آ رہی ہے، لیکن آپ مقابلے واسطے صحابہ نو یہ نہیں فرما رہے کہ جلدی کرو مینوں بھی تلوار دے وہ، جلدی کرو مینوں بھی نیزہ دے وہ، برچھا دے وہ، میں اٹھ کے مقابلہ کراں. نہیں، آپ ایک ہی جملہ بول دیں، صحابہ میری پگڑی تے ذرا جلدی مینوں دے وہ، میری ٹوپی تے دے وہ مینوں، میری پگڑی تے دے وہ، میری پگڑی کدھر ہے، جلدی کرو. صحابہ فرماندے ہیں اساں حیران ہو گئے جدو آپ بار بار مطالبہ کر رہے سی، اساں حوالے کیتی اٹھے جواناں وانگوں، تلوار اٹھائی تے کفار دیاں گردناں اڑانیاں شروع کر دیتیاں. جدو میدان جنگ فتح ہو گیا، اساں ہاتھ جوڑ لے کہ اے ساڈے سپاہ سالار خیر تے ہے سی، اگر تسی تلوار منگدے سمجھ آ جاندی سانوں کہ مقابلہ ہے، میدان جہاد ہے، کفار اتے کھلوتے سر دے تلواراں لے کے، کوئی چھری منگدے، چاقو منگدے، کوئی جنگی آلہ منگدے، تسی یہ بار بار پگڑی تے ٹوپی دی گل کردے سی، خیر تے ایسی. فرمایا خالد جدو میداناں نو فتح کردا ہے، کمال خالد دا نہیں، کمال تے سارا پگڑی دے وچ ہے. کمال تے سارا خالد بن ولید دی پگڑی دے وچ ہے، اس ٹوپی دے وچ ہے. آکھیا کیڑا کمال؟ آکھیا کمال ایک ہے کہ میری اس ٹوپی دے اندر حضور سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیشانی مبارک دا ایک وال سیتا ہوا ہے. عزیز دوستو، حضرت خالد بن ولید نے تے نچوڑ ہی کر دیتا. آپ نے فرمایا میں جڑا میدان فتح کرنا، کفار دیاں گردناں اڑانا، کمال میرا نہیں، کمال دا سارا اس موئے مبارک دے اندر ہے. حضور دی مبارک اس وال مبارک دی نسبت دے نال، اس پیشانی مبارک دا جڑا وال میں سیتا ہویا اپنی پگڑی دے اندر، ٹوپی دے اندر، جدوں او میرے سر تے ہوئے، دنیا دی کوئی طاقت مینوں شکست دے سکدی نہیں. یعنی او سمجھدے سن کہ حضور تے ہیں ہی مددگار، حضور دی نسبت والا وال مبارک بھی حضور دے غلاماں دا مددگار ہے.